یا رب محمد و آل محمد، عجل فرجا و قائم آل محمد، یا مولتی یا سیدا ادرکنی ادرکنی، یا مولتی یا حسین فی سبیل اللہ، یا شریکت الحسین علیہ السلام محمد جی. صلوات سارے مل کے باواز گل. صلوات پڑھنا عظیم عبادت ہے، کچھ ہی آواز نال سارے صلوات پڑھ. اپنے اپنے ٹورے دی قبولیت واسطے باواز بلند صلوات. نعرہ تکبیر. ماشاء اللہ تھوڑے نہیں، کافی تو زیادہ حسین بادشاہ دے عظیم عزادار نوکر تشریف فرمائے. خالق حقیقی دا نام بہت بڑا بلند ہے، بلند آواز جلا نام چاہو. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. پھر بھی نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ یا حیدری. گل سنو وطن والےو، کوئی منے تاں بھی علی ہے، کوئی نہ منے تاں بھی علی ہے. میرا آقا علی علیہ السلام صرف شیعہ مذہب دے امام نہیں، میرا سردار اللہ دی پوری کائنات دا امام ہے. بلکہ ان کیوں نہ آکھاں علی بادشاہ، علی شہنشاہ، 18,000 جنس دا امام ہے. ہر ممبر تے ہر مجلس عادت نہیں بلکہ عبادت سمن کے آدھا نا علی بادشاہ او امام ہے، جرا اپنے پیو دا بھی امام ہے، اپنی پاک ماں دا بھی امام ہے. جنہاں جنہاں دا علی، جنہاں جنہاں دا علی امام ہے، دوویں ہتھ بلند کر کے یک زباں ہو کے بلند نعرہ حیدری یا علی. صلوات اچھی آواز نال سارے پڑھو. اللہم صلی علی، زندہ و سلامت رہو مولا کائنات، تورے اس پاک ذکر ٹوریا منظور تے مقبول فرماوے. بانیان مجلس، میرے انتہائی واجب الاحترام، میرے بھائیاں، میرے بزرگاں دے پر خلوص فرش ماتم وچھایا، ذاکرین علماء دا پڑھیا میں حقیر دی نوکری، چودن دا عظیم خالق اپنے پاک دربار چ عبادت شمار فرماؤں. او جہیں وسن او گھر وسن، جتا جتا کائنات دے بادشاہ محسن انسانیت سرکار امام حسین علیہ السلام دا ذکر ہوندے. بہت ہی سونے انداز اچ مظلوم کربلا دا ذکر سندے پئے ہو. دعا کردہ دو جہانا دی مالک بی بی، تنو کسے دا محتاج نہ کرے. بانی دی اسیت چھازے رہیں. اے ٹائم وطن دے ذاکر دی مناسبت نال نہیں، بہرحال میرا گھر رہے، میں حسین دے ممبر تے کھڑا، میں اپنی مرضی نال جڑے بندے پڑھائیں اپنی مرضی نال پڑھائیں. نجات کی جب اپیل کرنا، میں تیری سوچ تو بھی تھوڑا پڑھنا ہے. میرے بعد میرے بزرگن باپ دی جگہ تے، اللہ انہاں دا سایہ سارے سراں تے قائم رکھے. نجات کی جب اپیل کرنا، حسین جیسا وکیل کرنا. میں بسم اللہ کرا، زندگی ہوئے تھوڑی، بسم اللہ کرا. گل بابا جی اگلی ہے، نجات کی جب اپیل کرنا، حسین جیسا وکیل کرنا، گر سر کے بدلے ملے حسین تو زندگی نہ طویل کرنا. زندگی ہوئے تواری. سلوات ہکا پڑھو تے سر نال پڑھو تے باواز بلند پڑھو. اعوذ باللہ من الشیطان اللہ
بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات والعاقبات للمتقین والجنت للموحدین. بلند صلوات الصلاۃ والسلام علی حسن علی دیاں دیاں راضی ہونی. میں ایک وین پڑھنا ہے جڑے رو پیو میرا سلام ہے وطن دے سردارو. میں اس بادشاہ دا سلام کیتے میں لکھ دفعہ کا غریب تو غریب میت وارث چاک کے قبرستان گھن ویندن. میں کو عباس دلما دی قسم ہے کو ایڈا مظلوم ہے زہرا دا امیر بچڑا جن دا میت قبرستان تو پھر واپس آئے میت چو بھینی تیر چھکے. بسم اللہ کراں نو کراں بسم اللہ کراں. الصلاۃ والسلام ولا حسن حسن المسموم المسموم کو دے کئی دفعہ زہار ملیو. بسم اللہ کراں. شام ہو گئی ہے دعا منگدا رو دیا کھنال دعا منگو. خالق کائنات ہر مومن آزادار دی دھی بھین دا نصیب چنگا بناوے. میں وین پڑھنا چاہنا آکھ جانے تے شام دی تھکی ہوئی سین جانے آڈا پیا نصیب علی دی اور رول مئی دی دا او جیندی کربل نسل مکئی گئی وہ جیندی بعد عباس دے او لٹ کے چادر کربل وچ عید. آئے تو سارے رو مانو آئے تو سارے رو مانو. میں بسم اللہ میں نصیب علی دی اور رول مئی دی دا او جیندی کربل نسل مکئی گئی وہ جیندی باد عباس دے او لٹ کے چادر 9 لاکھ وچ عید. بسم اللہ کراں بسم اللہ کراں. علی دی اندھیاں راضی ہونی. میں لکھ دفعہ آکھاں میں بسم اللہ کراں بڑی قبول مجلس ہے. میں لکھ میں نو کراں بابا بسم اللہ کراں. جن دی باد عباس دے لٹ کے چادر 9 لاکھ وچ عید. بسم اللہ کراں. جنہاں ماتم کرنے بڑے پرانے آزادار بیٹھے ہو کلا لب سنے علی دیاں دھیاں راضی ہونی. بسم اللہ کراں. سید معافی دیوائے بسم اللہ کراں. روڑ لیا جد ہاتھ وچ پا کے ہاتھ کڑیا او وچ چھتری شہر پھرائی گئی وہ نان پیو دے کول نانال پھراوا کلی شام وچ دفن جیڑی آدھی آئی وے بابا ہی کو غازی میرے نال ہوے. جی میں بسم اللہ کراں. میں لکھ دفعہ آکھاں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں. علی دیاں دھیاں راضی ہونی. جے رو پیو قبلہ حاجی صاحب ایک وین پڑھنا چاہنا اکھ جانے تے شام دی تھکی ہوئی سین جانے سجاد دے سین میں دی
ओ कूफे तैयारी थई है वो कर बल दी हद दे ओ दिस दिया तई ते अब्बास दो दे दी बिस्मिल्लाह करा मैं नौकर अली दिया धिया राजी होमनी जिगर संभाले जिंदगी का पता नहीं सर चा मैं नौकर बिस्मिल्लाह करा कर बल दी हद दे दिस दिया तई ते अब्बास दो दे दी बिस्मिल्लाह करा मैं बिस्मिल्लाह करा अली दिया धिया राजी होनी मैं बिस्मिल्लाह करा नौकरा बिस्मिल्लाह कर बल दी हद दे दिस दिया तई ते अब्बास दो दे दी भाई सफीर औखी सतरे अदब दी जाकरी सुना ले जादार मेरे सामने मेरी सैन अब्बास दी लाश दे कवैन कीता है बिस्मिल्लाह बीबिया दिया तेरी नगरी वेच मैं करिया पायें वो इहा गाल रुवें दी पाईए वो जिथा मिंबर ते बाबा ओ बांदा मेरी पेशी उठ पे आदिए गाजी 20 साल पहले मैं शाहजादी बन